الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا عرضنا الامانة على السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وعامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نبی اللہ سیدہ تیرے پتران دے احسان بتیرے جندے جندے تے سیدہ دے پتران دے احسان نے او ہاتھ کھڑے کر کے اپنی سلام نیاز پیش کرے آج سارے مل کے پڑھو سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے اسلام تے جو کیتے او دان بتیرے نے سیدہ تیرے پتران دے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے سیدہ تیرے پتران دے احسان بتیرے نے
اسلام تے جو کیتے عہدان بتیرے نے سیدہ تیرے پتران دے آیا ہے خدا واللہ قرآن اکلا آیا ہے خدا واللہ قرآن اکلا سیدہ تیرے ویڑے قرآن پتیرے نے سیدہ تیرے پتران دے اکبر دی اذان ورگی دیسی نا اذان کوئی اکبر دی اذان ورگی دیسی نا اذان کوئی نت دین مسیحاں چ آزان بتیرے نے سیدہ تیرے پتران دے اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا حضور نبی اکرم شفیع امم تاجدار بطحا صدر کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم تو بعد حاضرین و سامعین و سامعات انتہائی شکر گزاراں اجد بانیان محفل جناب سیف اللہ بلوچ صاحب دا کہ جنہاں نے حضور علیہ السلام دی انی سونی بزم سجا کے مینوں اور تھانوں حضور دے ذکر خیر کرن دا موقع نصیب فرمایا اور انتہائی مشکور آپ بھائی سیف اللہ بلوچ صاحب دی جتنی بھی دوست احباب تشریف لے کے آئے اللہ تعالیٰ سب دا آنا جانا اپنے بلند اور اللہ بارک دے اندر قبول اور منظور فرمائے گرامی قدر حضرات وقت کافی گزر گیا مگر میں چاہنا وقت مگر تھوڑے وقت دے اندر حضور دا ذکر زیادہ کیتا جاوے جیڑا سمجھتا ہے کہ محفل جے ہون شروع ہوئی او بولے سبحان اللہ پہلی گل دس دے میں نہ چپ کر کے بہنا تے نہ میں بہن دینا تے میں پڑھنا تے نال دہانوں بھی بڑھانا کیونکہ نبی ساریاں دا سانجا ہے جنہوں لگتا ہے کہ ساریاں دا سانجا نبی ہو بولے سبحان اللہ گرامی قدر حضرات دعا ہے اللہ رب العزت سرکار دی ذوالفضل واللیل دا صدقہ اور صدقہ ان حالاتاں دا کہ جڑیاں حضور نے غار سور اور غار حرا دے اندر گزاریاں اللہ ساڑی اجری رات دی حاضری قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فرمایا اسا اپنی امانت تو پیش کیتا اے زمین آسمان تے پہاڑاں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا انہاں نے میری اس امانت دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا وَأَشْفَقْنَا مِنْهَا اے ڈر گئے وَحَمَلَهَا الْإِنسان انسان نے اس ویلے میری اس امانت دا بوجھ اٹھا لیا
مگر مفسرین کرام وچ اختلاف بنیا کہ وہ کیڑی امانت ہے جیڑی زمین آسمان تے پہاڑاں نے اٹھاون تو انکار کر دیتا ہے اور وہی امانت صرف انسان نے اٹھائی. یہ اختلاف علامہ شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے مکایا. آپ نے فرمایا چونکہ یہ امانت اصل وچ عبادت الہی دی امانت سی. اللہ فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری اس عبادت والی امانت دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں سارے جدو عبادت والی امانت دا بوجھ ویکھیا عرض کیتی یا اللہ جے اگر اسی اٹھا لئیے تے سانو عطا کی کرے گا؟ اللہ فرمایا زمین آسمان تے پہاڑوں جیڑا میری فرما برداری کرے گا انہاں لی جنت دے نظارے تیار نے اور جیڑا نافرمانی کرے گا انہاں لی دوزخ دے انگارے بھی تیار نے. زمین آسمان تے پہاڑا عرض کیتی یا اللہ سانو تیری جنت دے نظارے تے وارج نے پر تیری دوزخ دے انگاریاں تو ڈر لگتا ہے. مگر قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ اپنی تفسیر مظہری دے اندر ارشاد فرما دینے کہ او امانت عبادت الہی دی امانت سی اور وہی امانت صرف انسان نے اٹھائی. پھر یسبح للہ ما فی السماوات والارض اس زمین آسمان دا ذرہ ذرہ عبادت کیوں کر رہا؟ اے کیوں عبادت کیتی جا رہی؟ اے بھی اختلاف علامہ شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے مکایا. آپ نے فرمایا ہے وہ عبادت الہی دی امانت سی جس سچی پوچھو تے اصل چو عشق دا بھار سی. اصل چو عشق دا بھار سی. اللہ فرمایا زمین آسمان تے پہاڑوں کیا میری اس عشق والی امانت دا بوجھ اٹھاؤ گے؟ انہاں پھر جدو عشق والی امانت دا بوجھ ویکھیا نا عرض کیتی یا اللہ ساتھو تیرے عشق دا بوجھ نہیں اٹھایا جانا. اس ویلے آدم علیہ السلام دی روح بولی یا اللہ تیرے عشق دا بوجھ کوئی نہیں اٹھاندا تے میں نہ چوک لواں میں نہ چوک لواں. اللہ فرمایا آدم تو 70,000 مخلوقات جو کمزور ہے انہاں تو میرے عشق دا بوجھ نہیں اٹھایا گیا تو کیویں اٹھاویں گا؟ شیخ سعدی رحمت اللہ علیہ فرما دینے کہ اونٹ مستیا ہوئے نا ایک من دی بجائے 2 من بھار چوک جاندے. اس ویلے آدم علیہ السلام تے اندے جمال دی انج دی مستی چھا گئی کہ بوجھ ول ویکھیا ہی نہیں بھار ول ویکھیا ہی نہیں. عرض کیتی یا اللہ چکان والا تو ایڈا سونا رب العالمین ہوویں آدم نو جو چکاویں آدم او ہی چوک لوے گا. اللہ فرما بندیا امتحان دینے پہن گے. عرض کیتی یا اللہ دے دواں گا. بولو سبحان اللہ تے پڑھیے قرآن پہ. انج نہیں ساڑا سفر بھی کافی زیادہ سی. بصیر پور تو اسی دھڑ تک تشریف لے کے آئے. تھکاوٹ سانو 200 کلومیٹر تھکاوٹ سانو سفر دے بھی ہے مگر جیڑی یہ تھکاوٹ تھوڑی سبحان اللہ نے اتار نہیں گئی. میں دعا کراں گا ثناء خان مصطفیٰ تشریف فرمانے اے آمین فرمان کے دعا جلدی قبول ہو جائے گی. یا اللہ جڑا جنہ اچھا بولے انہوں اونی جلدی مدینے دی حاضری نصیب فرما. تو یا اللہ جڑا ہاتھ چاہ کے اس تو اچھا بولے اے رمضان تے گزر گیا اگلا رمضان سانو مدینہ طیبہ دیاں سہریاں افطاریاں کھان دی توفیق عطا فرما. تو سونے آن تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے اس آپ محفل تو گھر جاوے تو خواب دے اندر کملی والے دی زیارت نصیب فرما. تو سونے آن تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے اس محفل سے جاگ نہیں کملی والے دا دیدار نصیب فرما. اللہ نے رشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا. پروردگار نے فرمایا بندیا عشق دا بوجھ اٹھا لویں گا. عرض کیتی یا اللہ چوک لواں گا. فرمایا جنت چھڑنی پوے گی. عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا. فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا. عرض کیتی یا اللہ رو لواں گا. اگے چ چھالا مارنیاں پین گیاں. عرض کیتی یا اللہ مار دیواں گا. پتر دے حلق تے چھری رکھنی پوے گی. عرض کیتی یا اللہ رکھ دیواں گا.
گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں عرض کیتی یا اللہ سہن لواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کیتی یا اللہ وک جاواں گا فرمایا پتھر بھی کھانے پین گے عرض کیتی یا اللہ کھا لواں گا فرمایا قیدی بننا پوے گا عرض کیتی یا اللہ بن جاواں گا فرمایا مدینہ چھڑنا پوے گا عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا فرمایا آ رہے ٹائیونا پوے گا عرض کیتی یا اللہ آ جاواں گا فرمایا مدینہ چھڑ کے کربلا ہونا پوے گا عرض کیتی یا اللہ آ جاواں گا فرمایا 6 مہینے دا اصغر بھی دینا پوے گا عرض کیتی یا اللہ دے دواں گا فرمایا نکی جی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا عباس دے بازو دینے پین گے عرض کیتی یا اللہ دے دواں گا فرمایا 18 سال دا اکبر بھی دینا پوے گا عرض کیتی یا اللہ دے دواں گا فرمایا اونوں محمد دا بچپن لٹیا ویکھنا پوے گا عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا سغرا مدینے روندی چھڑنی پوے گی عرض کیتی یا اللہ ویکھ لواں گا فرمایا سغرا مدینے چھڑنی پوے گی عرض کیتی یا اللہ چھڑ دیواں گا فرمایا نیزے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی یا اللہ پڑھ جاواں گا قدرتی آواز آئی کہ تو سارا کچھ میرے عشق بدلے کرے گا پھر تینوں فرشتیاں کو لو سجدے نہ کراواں مینوں بھی محمد رب کون آکھے کون محمد رب آکھے گا کون محمد رب آکھے گا اللہ فرماتا جے تو سارا کچھ میرے عشق بدلے کر جاوے میں تینوں فرشتیاں کو سجدے کرا کے مسجد ملائکہ نہ بناواں میں محمد رب کون آکھے گا پڑھ لکھے احباب تشریف فرماؤ اج گھر دے اندر بچہ ہوئے نا کچھ چھوٹا تے کام کو وڈا جا کر جاوے تے وڈیرا جا باپ تڑپ کے آکھے گا تینوں کادیاں کالیاں کو تھوڑا جا وڈا ہو جاندہ تے پھر کر لیندو اس ویلے اللہ نے قرآن دے وچ پیار دی جھڑک ماری تے فرما انہو کان ظلوما جہولا او جاہلا ظلم کر لے آئی عشق کر لے آئی اپنی جان تے ظلم کر بیٹھا ہے میرا دل کر رہا اندہ ترجمہ عارفان دے سلطان عمدۃ الکاملین کتب المکملین عمدۃ الواضلین حضرت سخی فنا فی اللہ مکافی ہو حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دی قلم دی نوک تو کروا کے لے آوا اچھا بے مرشدہ چپ روے مرشد والا بولے سبحان اللہ ہن جنوں لگدا کہ میرا مرشد ہی مولا علی ہو بولے سبحان اللہ عارفاں دے سلطان فرماندے نے عاشق ہووے تے عشق کماوے دل رکھی وانگے پہاڑا ہو سیسے بدیاں ہزار علام کر جانی وانگے پہاڑا ہو منصور جائے چک سولی جاڑے او جڑے واقف کلے اسرار ہو پر سر سجدے اے نہ چکیے میرا کامل باہو او پاوے کافر کین ہزار بابا بل شاہ رحمت اللہ علیہ نے دا ترجمہ جو فرمایا آپ فرماتے ہیں عشق کردہ صدا
اپنی مرضی دے کمے عشق کردہ صدا اپنی مرضی دے کمے نہ راوے خدا نہ کھلاوے خدا جتھے جاوے جھکا دے عاشق دا سالے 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 نہ کعبہ تے نہ کربلا لے خدا قدامی قدر حضرات میں گل چھیڑی عشق دے ویڑے دی مگر او جڑا عشق دا ویڑا ہے نا جے انہوں سمجھو تے او ساڑھے کملی والے دا مدینہ تجربہ ہے او مدینہ تجربہ ہے گرامی قدر حضرات میں تو جو حکم ہویا میں او دیتا ہے اپنی گفتگو قدر لگیا میں جڑی تار دا ذکر کیتا ہے نا او تار دا تسی بھی تصور کرو اکھیاں بند کرو تے گنبد خضرا دا تصور کرو تے آؤ مدینہ دی گلیاں دی سیر کر کے آئیے بھئی میری ملت نوجوانوں نبی کریم علیہ السلام ایک دن صحابہ دے اجتماعی تشریف فرما سن میرے نبی نے سیدنا اویس کرنی دا ذکر چھیڑ دیتا صحابہ نے جو ذکر سنیا تے ذکر بڑا سونا لگیا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے اویس دا ذکر سنایا جے او دا ذکر ایڈا سونے او اویس کیڈا کو سونا ہوئے گا عرض کیتی یا رسول اللہ جے اجازت ہوئے تے کیا اسی اویس ویکھ سکنے ہیں نبی پاک نے فرمایا صحابہ جاؤ جنہ دل کردہ اویس ویکھ لو حضرت سیدنا اویس کرنی ادھر یمن دے اندر پہ وسدے نے تے حضور مدینہ پہ وسدے نے حضرت اویس کرنی ماں دے اتنے فرما بردار پتر نے کہ روز اونٹ چارن جاندے نے تے اونٹ چار کے جدو شام دو گھر واپس آؤندے نے نا تے آ کے اپنی امی دے قدم دباندے نے ماں اکھاں تو نبی نہیں ہے قدم دباندے عرض کردے نے اما جی جے اجازت ہوئے تے مدینہ نبی ویکھاں مدینہ نبی ویکھاں ماں نے کہنا اویس پترا تو ماں دی اکلی اولاد ہے کہ پترا تو مدینہ ٹر گیا تے ماں نو پیچھے سنبھالن والا کوئی نہیں پترا تو مدینہ نہ جا روز ہی سعادت مند پتر نے چپ کر جانا ایک دن ادھر سیدنا اویس کرنی یمن دے ٹبیاں دے اندر اونٹ چاہ رہے تھے کملی والے دی سکھ نے تنگ کر لیا اس عاشق نے یمن دے ٹبیاں تے کھڑیاں ہو کے تے کملی والے دے مدینے والا منہ کیتا تو سونے نو پکاریا کیونکہ عاشقاں دی تانگ اپنی ہوندی ہے تو سونے دے آن دی تانگ اپنی ہوندی ہے گرامی قدر حضرات سیدنا اویس کرنی نے اپنے یمن دے ٹبیاں تے کھڑے ہو کے چہرہ کملی والے دے مدینہ طیبہ وال کیتیا تے سونے نو پکاریا او پکار کیے ہن میں چاہنا کہ اس پکار دے وچ اسی سارے مل کے شامل ہوئیے بھئی اچھا تھکے تا نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے اچھا چلو ہن میں نہیں کہتا دو میں ہاتھ کھڑے کرو تے اونچا بولو سبحان اللہ گوڈے چھوڑ دو ایک دن ہی دوڑن لگے انہاں نو چھوڑ دے تو حضور دی محفل دے وچ ادب نال بیٹھو پئی ہن جنوں کملی والے جننے سونے تے کملی والے دا ذکر جنہ سونا لگدا او بولے سبحان اللہ جے ہاتھ اللہ نے دیتے نے دو میں ہاتھ کھڑے کریا جے ہاتھ نیچے نہیں کرنے اتنے ہاتھ رکھنے نے اکھیاں کر لو بند تے ہاتھ کر لو بلند تے آؤ گنبد خضرا دا تصور کریے سیدنا اویس کرنی دی اس اڈیق دے وچ شامل ہوئیے جڑی سونے نو پکار انہاں نے دیتی نوجوانہ میرا ایمان کہندا اویس کرنی نالے یمن دے ٹبیاں تے کھڑے ہون گے سونے دے مدینے والا منہ کیتا ہوے گا نالے لوندے ہون گے نالے کہندے ہون گے یاد تیری دا ندیوا پالیا
والیا یاد تیری والیا ہن آوی جا واللیل زلفاں والیا نالے لوندے ہون کے نالے کہندے ہون گے آوی آوی نا چل لاوی میں جان تیرے تو والی تو یا جان ایمان دلے دا تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفاں والیا سہ سوار چڑھی کوٹھے تے میں اتری سہ سوار ہن تے آ جا کملی والیا تو جتے اوت میں ہری آوی جا واللیل زلفاں والیا کملی والیا ساڑھے کل صدق ابو بکر ورگا نہیں ساڑھے کل عدلی عمر ورگا نہیں ساڑھے کل حیاء قمان والی نہیں ساڑھے کل شجاع علی والی نہیں ساڑھا عشق بھی بلال ورگا نہیں ساڑھی اوڈیق بھی ویس والی نہیں پر سونے آجے کبھے آ جاوے تیرا جادہ کچھ نہیں غلامہ دا کم بن جادائی سارے مل کے عطا کرو آوی جا واللیل زلفاں والیا آوی جا واللیل زلفاں والیا آوی آوی نا چرلاوی میرے آوے دلدارا سجن پڑے کے داغ نہ لاوی سیف ملکا یارا آوی جا واللیل زلفاں والیا کملی والیا تیرے پرونے بلائے نہیں پرونا آج میں زبان میں لڑائے سونے آیا جاؤ اسی آوازہ مارنے آیا جاؤ ساڑھے کو لٹور جامی والی نہیں ساڑھا عشق رومی والا نہیں ڈیک ویسا والی نہیں پر جے کدے آ جاوے تیرا جادہ کچھ نہیں غلامہ دا کم بن جادائی سارے ہاتھ لڑا کے مل کے عطا کرو آوی جا واللیل زلفاں والیا سیف اللہ صاحب کاٹے میرے پلاؤن وچ تیرا ہو سکدیاں نے اوندے آن وچ تیرا کوئی نہیں ایک باری سچے دل نال پکار کے ویکھا وی جا واللیل زلفاں والیا نوجوان ویسے کلی ہوٹ چال ایک رات اپنی امی دے گھرے آئے آکے ماں دے قدم دبا دینے اتھر ماں دے قدم آتے ڈگ دینے اماں پوچھ دیا ویسا پترا روندہ کیوں ہے ارد کردنے اماں ہو آج کملی والے دی سکنے بڑا تنگ کر لے آئے اماں اجازت دے دے ہو اماں جے آج تیرا پتر مدینے نہ گیا اماں تیرے پتر دا کلے جاؤ پھٹ جاوے گا اماں اجازت دے دے وہ میں مدینے نبی وے گیا ہوں اماں میں سنے آئے ابو بکر ہر ویلے یاد دیئے دا کر دینے عمر ہر ویلے یاد سامنے بندینے عثمان ہر ویلے یاد دیا گلا کر دینے علی ہر ویلے یاد دا چہرہ تک دینے اماں اجازت دے دے وہ میں مدینے نبی وے گیا ہوں آکے تھانوں بھی دساں گا سارے
سارا جگ بنان والے نے اپنا یار کیڈا کو سونا بنایا سارا جگ بنان والے نے اپنا یار کیڈا کو سونا بنایا ہے میری ملت دے نوجوانوں پھر ماما کو پتر روندے نہیں ویکھے جاندے ماں کہنے لگی اویس پترا رونا تے جا تمہیں مدینہ نبی ویکھیا جا مدینہ نبی ویکھیا نوجوانوں سیدنا اویس کنے نو اجازت ملی اٹھ کے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے رکھیا کھانا بنایا تے ماں دے سرانے رکھیا جان دے آخری ویلے ماں دے قدم دبان دے تے اترو پھر ماں دے قدمہ تے ڈگ دے تے ماں کہندی اویس پترا اجازت دے دیتی تے پھر بھی پیار ہونا ہے تے رو کے عدل کر دینے اما اجازت بھی دیتی جے ٹور بھی چلے ہیں پر دعا کرے جے نبی پاک اپنے ویڑے چمیلے جان حضور اپنے ویڑے چمیلے جان نوجوانوں ادھر سیدہ عائشہ فرما دین میں ویڑے دی صفائی پہ کرا آپ فرما دین میں ویکھیا کہ اچانک نبی کریم علیہ السلام ویڑے تو باہر نکلے تے جا کے دروازے چ کھڑے ہو گئے پیچھے موڑ کے میرے نبی فرما لگے عائشہ میں باہر چلیا تے یمن تو میرا ایک دیوانہ پیا ہوندا ہے اج لوگ کہندے نے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا تو میرے نبی دے دیوار دے پیچھے دی علم دی گل کرنا ہے وہ دیوانہ یمن چ پہ چلدا تے بشارتاں حضور مدینے بہ کے پہ دیندے نے بشارتاں میرے نبی مدینے بہ کے دیتی جا رہی نوجوانوں ادھر سیدنا اویس کرنی جڑے دے ماں کو اجازت لے کے حضور دے مدینے والے ٹرے نا نوجوانوں ویسے کرنی روندے نبی پاک دے مدینہ طیبہ والے آ رہے نالے روندے آ رہے نالے کہندے آ رہے کملی والے آؤں سونے تیرا دیوانہ پہ آیا ہوں آئی نوجوانوں جب لے عاشق نو مدینے دیا دیوارہ نظریں آیا آگے مدینے دیا دیوارہ نو سینے لاؤ دینے مدینے دی گلیاں ویچے آگے مدینے دے چھوٹے چھوٹے بچے نالے پیار کر دینے نالے بچے نو سینے لاؤ دینے نالے کہندے نے بچے آؤ تھاڑی عظمت تو والی جاؤں اونا ہواواں چو سا پہ لیندے آؤ جتھے میرا کملی والا پیاسا لندائی نوجوان ٹورے ٹورے اما عائشہ دے گھر دے کریے بے آئی آکے بڑے عدل نہ دروازہ کھڑکایا سیدہ عائشہ فرما دیا نے کون عدل کر دینے اما کچھ ہومت دسا کون ساری ہستی تے یاد دے پیچھے مٹایا اما عائشہ فرما دیا نے آن والے آؤ میں تیرا نام کی ہے عدل کر دینے اماں جی کملی والے دا یمن تو دیوانہ ویسے آیا اماں جی جلدی کرے آج نبی پاک نو ویڑے تو باہر بھیجے آج میں سرکار دی دید کرنے آیا اماں عائشہ فرما دین وے آن والے آؤ وے سرکار تے ویڑے کوئی نہیں او ویس دیا چیخا نکل گئی آؤ رو کے آسمان والا ویکھے آؤ عرض کردنے ربا ساری زندگی دیکھا کرتا لے آواں جاواں گا کملی والے دی دید کر کے آواں گا اج دید کرنا یا کملی والے ویڑے چ کوئی نہیں عرض کردنے اماں جی تسی تھوڑی دیر پردے وچ آ جاؤ میں جاندیا او ویڑا ہی ویکھ جاواں جتھے میرا ماہی پیا وسدا ہے اما عائشہ فرما دی میں پردے وچ آ گئی آپ فرما دے میں ویکھنی آؤ اندر کا بکھریاں والا آیا اندے والا وچ تھوڑے اندے پیراں وچ چھالے پہنے اندے اونٹ دی پھڈی کھل دا لباس پہنے آئے آپ فرما دے میں ویکھنی آؤ کدی سرکار دے ویڑے دی مٹی چمدا ہے کدی سرکار دے ویڑے دی دیواراں نو سینے لاندا ہے کدی سرکار دے ویڑے دے چھوٹے چھوٹے برتن چمدا ہے فرما دے میں ویکھنی آؤ جدو سرکار دے ویڑے تو واپس جان لگا جا کے دروازے چو کھڑائی ہو گیا پیچھے مڑ کے کہن لگا کملی والے آؤ سونے دید کرنے آیا سونے دید بنا ٹر چلے آؤ سونے میں کچھ نہیں منگے آؤ بس ایک ہی عرض کر چلے آؤ سونے آؤ روز محشر جدو اپنے عاشقاں دی گنتی کریں وچ اویس دی گنتی کرے
والے دید کرن آیا سا بس تڑپ لے کے آیا سا تے تڑپ لے کے چلے ہاں سونیا دید کرن آیا سا تے دید بنا ٹھورے چلے ہاں میں کچھ نہیں مانگ چلے ہاں بس ایک کو عزت ترلا کر چلے ہاں سونیا روز محشر جدو اپنے عاشقاں دی گنتی کرے نا وچ اویس دی بھی گنتی کر لوی میری ملت نوجوانو سیدہ عائشہ فرما دینا او ویڑے تو باہر نکلیا کہ تھوڑا جا ویلا گزریا کہ میرے آقا ویڑے دے اندر تشریف لے کے آئے آکے تے میرے نبی نے خوشبو سنگی خوشبو سن کے فرمان لگے عائشہ لگدا ہے اج میرا دیوانہ آیا سی لگدا میرا دیوانہ آیا سی سیدہ عائشہ پہلے پہیاں رو دیا نے تے عرض کر دیا نے یا رسول اللہ آیا سی میرے نبی فرما عائشہ او کیویں دا سی عرض کیتی یا رسول اللہ انہیں اونٹ دی پھٹی کھل دا لباس پہنے سی اندے والاں وچ دھوڑ تے پیراں وچ چھالے پئے سی انج لگدا سی کہ جویں بڑے سفر تے بڑا تھک تھکا کے آیا ہے میرے نبی خوشبو سونگی تے سون کے فرمان لگے واہ آن والے آپ ٹر گیا تو خوشبوہ محمد ویڑے چے چھڑ گیا ہے آپ ٹر گیا خوشبوہ محمد ویڑے چے چھڑ گیا ہے میرے نبی توڑے تے جا کے مسجد نبی میں صحابہ نے فرمایا صحابہ جلدی کرو تے جاؤ کہ میرا اویس ڈھونڈ کے لے کے آؤ صحابہ بڑا دوڑے بڑا ڈھونڈیا پر اس ویلے سیدنا اویس کرنی مدینے دی حدود تو باہر نکل گئے سی ہن میرا ایمان تے میرا وجدان کہندے جدو سرکار اویس کرنی مدینے دی حدود تو باہر نکلے ہون گے نا تے آخری والی او حدود تے کھڑیا ہو کے پیچھے مڑ کے کملی والے دے گھر والا ضرور ویکھیا ہوئے گا تے سونے نو پکاریا بھی ہوئے گا او نالے جاندے دعاواں کردے ہون گے تے نالے تڑپاں لے کے جاندے ہون گے او دعا کیے ہن میں پھر چاہنا کہ ایک بار پھر دعا دے وچ شامل ہوئیے ہوئی جنہوں ہاتھ اللہ سلامت دیتے کھڑے کرو بھئی کوئی جرم نہیں اللہ قرآن چھ فرما رہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون اللہ فرما دے جدو آونا نا محشر دا دہاڑا آج جڑی تیری زبان ہے آج جڑی جھوٹ بھی بول جاندی غیبت بھی کر جاندی چگلی بھی کر جاندی اے خاموش ہو جانی تے اے ہاتھ گواہی دین گے اے ہتھاں نو کیوں نہ اسی بخشش دا وسیلہ بنائیے جدو رب انہاں کو گواہی منگے اے عرض کرن یا اللہ سانو معافی دے دے اساں کچھ نہیں ویکھیا پر اے ضرور ویکھیا جدو تیرے ماہی دا نام آوندا سی میں اونچا ہو کے سبحان اللہ کہندا سا انہیں جنہوں ثبوت مل گیا کہ میرے ہاتھ میرے بخشی دی دلیل نے او کھڑے کرو بھئی ہاتھ نیچے نہیں کرنے نوجوان ہو ویسے کرنی نالے مدینہ لوندیاں چھڑیا ہوئے گا نالے لوندے ہون گے نالے کہندے ہون گے صدا وصدا لوے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے دوارا یا رسول اللہ جتا دوارا کملی والے دے دوارے دے صدقے وسدائی او زبان کو لے ہاتھ لہرا کے تم دے خزرہ دا تصور کر کے اکھیاں بند کر کے ہاتھ بلند کر کے سارے میرے نال مل کے پڑھو صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ
جتھے ہوتا غریباں دا گزارا یا رسول اللہ نوجوانوں عاشق نے نبی پاک دا روندیاں مدینہ چھڑے آؤ ادھر روندے روندے جڑے والی اپنی امی دے کھاتے کریے بے آئی آکے بڑے ادب نال ماں دے کھاتا دروازہ کھڑکایا اما کہہ لگی ویسا پترا آ گیا ہے دکھ نال بولے ہی نہ گیا اما پھر پوچھ دیا ویسا پترا آ گیا ہے عرض کرنے اما جی آ گیا اما کہہ لگی پترا نبی ویخ آیا ہے اور ویس دیا چیخا نکل گئی عرض کرنے اما جی نبی پاک اپنے ویڑے چھ نہیں ملے ماں کہہ لگی ویسے پترا وہ تھوڑی دیر یہ ڈیک لے دو عرض کرنے اما جی او ڈیکیا یہ سے واسطے نہیں کدھرے ماں دا بے ادبی نہ آ جاؤ اما کہہ لگی ویسے پترا جے ڈائی ماں دا فرما بردار پتر جا پھر ماں دعا دے دیا سارا جگ نبی دیا گلا کرے گا نبی تیری یہی گلا کریا کرے سارا جگ نبی دیا اویس گلا کرے گا تے نبی بس تیری گلا کریا کرے گا میری ملت نوجوانوں بس کملی والے دنال پکی تے سچی یاری رکھے آجے آج جیڑا دھانوں میں عشق اویس کرنی سنایا نا اصل عشق کملی والے دا ایمان ساڑا ایمان کے کملی والے نو اسی منیت تائیں ساڑا عشق پورا ہوتا ہے تو گرامی یہ قدر حضرات بس کملی والے دے نال جوڑ کے رہا سونے نو جتھے بلاؤ گے جدوں بلاؤ گے جیڑے ویلے بلاؤ گے جیویں بلاؤ گے سونا آ جاوے گا اور سونا آ جاوے گا سارے آن دی سونن والا ہے تو دعا ہے کہ اللہ رب العزت میری تھوڑی حاضری قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے آمین ثم آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین نہیں جی پھر کرے سے تھکیدہ نہیں بھئی وہ کہہ رہے ہیں کہ مولا علی پاک دی تھوڑی جی شادی دا بھی ذکر سناؤ چلو شارٹ کٹ سنا دینے تھوڑا ٹائم بھی بچے دے ساڑھا بھی بچ جائے تے اے بھی راضی ہو جائے قدامی ایک قدر حضرات مولا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم میں او ذکر چھڑن لگیا کہ جڑا ذکر جنہ دا ذکر کرے وہ بڑھا بھی ہوئے تے جوان ہو جائے اور شیر خدا دا ذکر کرن لگے قدامی ایک قدر حضرات مولا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ جدوں نبی کریم علیہ السلام دے ویڑے چپلے نا کیونکہ بچپن میرے نبی دا سی تے ویڑا مولا علی دا سی پھر ویڑا میرے نبی دا سی تے بچپن مولا علی دا سی پتہ چلیا کہ مومنہ دی ماں حضرت خدیجہ الکبریٰ نے مولا علی نو پالیا تے مولا علی دی امی حضرت فاطمہ بنت اسد نے میرے نبی نو پالیا گرامی قدر حضرات مولا علی المرتضی شیر خدا ادھر نبی پاک دے ویڑے چ پل رہے تے ایک دن چارے یار اکٹھے بیٹھے چارے یار اکٹھے بیٹھے تے یار کہنے لگے علی ہونا تو بھی جوان ہو گیا تے نبی دی بیٹی زہرہ پاک بھی جوان ہو گئی آنے تے ہوئے نا مولا علی تو سی نبی پاک کو نبی پاک دی بیٹی دا رشتہ منگو شیر خدا فرمان لگے یار میں کیویں کملی والے کو رشتہ منگا میں تے کملی والے دے درد ٹکڑیاں تے پلن والا کیڑے منہ نال رشتہ منگا فرما اے رشتے پوچھن والے کام یا ماما کر دینے یا باپ کر دینے یارہ نے حوصلہ ودھایا تے مولا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ آئے تے نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ آ کے تے سامنے بیٹھ کے تے سر گوٹیاں دے وچ رکھیا تے زہرو کتاب روئی جا رہی نبی پاک علیہ السلام دی جو نگاہ اٹھی تے میرے نبی نے ویکھیا سامنے شیر خدا بیٹھے نے نبی پاک نے فرما علی مولا علی المرتضی نے چہرہ مبارک اٹھایا تے میرے نبی نے فرما علی ذرا قریب ہو مولا علی المرتضی قریب آئے نا تے میرے نبی نے فرما علی روندے کیوں ہو
مولا علی المرتضیٰ شیر خدا نے جواب پتہ کی دیتا؟ مولا علی المرتضیٰ شیر خدا فرمان لگے کملی والے دسائیں جنوں پتہ کوئی نہیں، اے کملی والے دسائیں جنوں پتہ کوئی نہیں، اے غیب دیاں جاننا والے آؤ۔ نبی پاک نے فرمایا علی انج لگتا جمیں اپنے تے فاطمہ دے نکاح چل جے آئے۔ شیر خدا نے فرمایا کملی والے آؤ، اے رشتے پوچھنے والے کم یا ماما کر دیاں نے یا باپ کر دینے۔ کملی والے میری ماں بھی کوئی نہیں، میرا باپ بھی کوئی نہیں، میرے نبی نے سینے لا کے فرمایا علی ماں والا بھی پیاری میں دیواں گا، باپ والا بھی پیاری میں دیواں گا۔ نبی پاک نے فرمایا علی تو تے ہون رشتہ پوچھنے آیا ہے، تیرے تو پہلے جبریل آئے نے۔ جبریل نے عرض کیتی ہے کملی والے اللہ فرماتا ہے اسی علی تے زہرا دا نکاح عرشاں تے پڑھ چھڑے آئے، تسی بھی فرشاں تے پڑھ دے۔ اسی علی تے زہرا دا نکاح عرشاں تے پڑھ چتا ہے، ذرا تسی بھی فرشاں تے پڑھ دے ہو۔ او پکیزہ نکاح ہے، او کائنات دا پکیزہ نکاح ہے کہ جڑا پہلے عرشاں تے پڑھا گیا تے پھر فرشاں تے پڑھا گیا۔ میری ملت نوجوانوں ادھر نکاح پڑھا گیا نا، نبی کریم علیہ السلام نے فرمایا علی کوئی پیسہ ہے کول؟ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری کل کائنات دیاں 3 چیزاں نے تے اوہی میری کل کائنات ہے۔ نبی پاک نے فرمایا علی صبح حق مہر بھی دینا ہے نا تو کوئی پیسہ تے ہونا چاہیے دا کول۔ عرض کیتی یا رسول اللہ ایک میری تلوار ہے تے ایک میری زندہ ہے تے ایک میرا گھوڑا ہے۔ نبی پاک نے فرمایا علی تلوار تے گھوڑا تے مجاہد دی نشانی ہے تے زندہ تو کی کرنی، تو تے رب دا شیر ہے، جا زندہ بیچ دو، جا زندہ بیچ دو۔ گرامی قدر حضرت مولا علی المرتضیٰ شیر خدا او زندہ لے کے نت بازار دے اندر آئے، اگوں حضرت عثمان غنی میں لگے۔ حضرت عثمان غنی نے پوچھا علی کدھر چلے ہو؟ عرض کیتی جی میں نبی کریم علیہ السلام نے میرا تے فاطمہ دا نکاح کر چھوڑیا تے کل بارات ہے تے میرے کول پیسہ کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا حق مہر دینا ہے تے آج جا کے زدہ فروخت کرو تے حق مہر دینا ہے۔ حضرت عثمان غنی فرمان لگے علی او بازار کی کرنی جے، مینوں ہی بیچ دیو، مینوں ہی بیچ دیو۔ 480 درہم دا سودا ہو گیا۔ مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ جدو پیسے لے کے ٹرے نا تے عثمان غنی نے پیچھوں آواز ماری تے فرمان لگے علی ذرا ٹھہریا جے۔ مولا علی المرتضیٰ پھر ٹھہر گئے، عثمان غنی عزیدہ دے کے فرمان لگے علی عزیدہ بھی لے جو، تسی ساڑھے یار ہو تے عزیدہ بھی لے جو، انہیں اندرہ کل اساں اوتھے بھی تے دینا ایتھے ہی دے جائیے، اوتھے بھی تے دینا تے ایتھے ہی دے جائیے۔ نوجوانوں بس برات دی تیاریاں شروع ہو گئیاں۔ مولا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم آپ دلہا بن گئے۔ ادھر سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ دلہن بن گئیاں۔ نوجوانوں دلہا بھی ساج گیا، دلہن بھی ساج گئی۔ نوجوانوں مولا علی المرتضیٰ شیر خدا دی برات مدینہ طیبہ دی گلیاں دے وچ آ رہی۔ براتی کون ہے؟ ابو بکر براتی ہے، عمر براتی ہے، عثمان براتی ہے، ابو حرارہ براتی ہے، کلا براتی زرویر براتی ہے۔ ایک کڑی والوں بھی نہیں، منڈے والوں بھی نہیں، برات بھنگڑے پاؤں دی نہیں آ رہی، برات نبی پاک دلوں دا پڑھ دی جا رہی، برات میرج حال چ نہیں گئی، برات مسجد نبوی وچ جا رہی۔ نکاح پڑھان والا مسجد دا امام نہیں بلکہ نبیان دا امام ہے۔ نوجوان دا برات نبی پاک دے دلوں دا پڑھ دی جا رہی۔ پتہ چلے آؤ جب برات انج دی آوے، دلہا انج دا آوے، دلہن انج دی آوے، برات انج دی آوے، ناد خواہ انج دے آوے، نکاح خواہ انج دا آوے، پھر اولادا حسن حسین جمدیاں،
پھر ہوئی اولادا حسن حسین جمدیاں نے میرا دل کرتا ہے اندہ ترجمہ آپ گڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ دی قلم دی نوٹ کروا کے لے آوال میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے اللہ اللہ نبی کا گھرانا یہ گھرانا ولا الولا ہے اللہ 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 نبی کا گھرانا یہ گھرانا ولا الولا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا اس میں حسنین ہے فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے او بولے جن دی مشکل مولا علی المشکل کشا دے صدقے حل ہوں دیئے میرا دل کرتا ہے اندھے پھر ایک شعر اسی ترجمے دے بھی سنا دے میں نو ہون انج لگ رہا ہے کہ محفل ہونی شروع ہوئی ہے کیونکہ ذکر چھڑیا جنتی نوجوانہ دا حافظ صاحب یہ شعر بڑا سن دینے میں کہنا پڑھ جاواں نوجوانوں جو ترجمہ کریے تے ایوی بندہ بڑا لجپال ہے تیرا گھرانا یا رسول اللہ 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 تیرے ٹکڑا پہ پلتا ہے زمانہ یا تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے فرمایا میں اپنی کائنات وچ دو چیزاں چھوڑ کے چلے ہیں اپنی امت دے وچ ایک قرآن ہے ایک آل ہے حضور نے فرمایا قرآن پڑھیا جو قرآن دی سمجھ نہ آوے میری آل دے بوئے آیا جے میری آل دھانو قرآن سمجھ آوے گی جے میری آل دی سمجھ نہ آوے پھر قرآن پڑھیا جے قرآن دھانو آل سمجھ آوے گا پتہ چلیا قرآن آل ویچے تے آل قرآن ویچے بس انہ دوما چیزاں دے نال وابستہ رہا جے کائنات کوئی مشکل ترین چیز بھی تھاڑے اگے کوئی مشکل نہیں پیش کر سکتی دعا ہے اللہ رب العزت سانو سارے نو نہیں بیٹا پھر اللہ تعالیٰ سانو حضور دی آل دے نال محبت پیار کرن دی توفیق عطا فرمائے کملی والدہ پکا سچا عاشق بنن دی توفیق عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین